باو جی میں اس عزت مستور تے صلوات دی اپیل کھڑا کردہ جس مخدومہ نے اللہ دی پوری کائنات کو حسین پال کے دیتا ہے جڑا بندہ میری معظم حسین دے اس عظیم احسانات دا مقروض ہے اس بندے تے واجب نہیں بلکہ اوجب ہے صلوات بلند آواز نال پڑھو اللہ صلی اللہ محمد وآل محمد نعرہ تکبیر تھوڑا جہاں زہر لاؤ نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری ہاتھ بلند چا نعرہ حیدری تریجا نعرہ حیدری چوتھا نعرہ حیدری پنجواں پنجالیاں واسطے مل کے بولو حیدری یا علی علیہ السلام حسینیات زندہ باد یزیدیات مردہ باد اہل بیت دشمن تلانت بی بی بطول دشمن تلانت باواز بلند صلوات بابا فرنڈ توری خالی پئی اللہ توری زندگی کرے ہر عزادار کو ہر عزادار کو اپنی اپنی جگہ سونی لگ دے تو سی سیدو بادشاہ حسین تو سلامت رکھے دعا ہے کریم کربلا دی کریمہ اماں تو سارے اندر ٹورایا قبول فرمائے بانیان دی مالک توفیقات اضافہ فرمائے اللہ مرحومین دے درجات بلند فرمائے قبرنو آل محمد دے نور نال میرا بادشاہ منور فرمائے اللہ تو سارے اندر نیک حاجات قبول کرے مالک پریشانیاں دور فرمائے باوجی دعاوں دے قبول ہون دی جگہ دا نام ہے مجلس حسین جڑی دعا کعبے وچ قبول نہ ہوئے او دعا ذکر حسین وچ قبول ہوندی سارے آنکھوں تڈو دعاوں بھی منگا چا سارے ہاتھ چوئے بابا مالک اللہ حسین دی عزت دا واسطہ ہی مظلوم کربلا دی محنت دا واسطہ ہی انہاں سارے عزاداراں کو اس سال وچ کربلا و شام دا زوار بنا امام زمانہ دے ظہوری تاجیل فرما سرکار دی زیارت تو مشرف فرما نالین اطہر تے بوسہ دے ون دے قابل بنا ساڑیاں دعاواں قبول فرما سارے گناہ معاف فرما ربا صلی علی محمد وآل محمد وعجل فرجا قائم آل محمد تمام دعاوں دی قبولیت واسطے صلوات بلند آواز نال پڑھو اللہ کوئی ذاکری ناز نہیں فقط ہی دعا پنن دی خاطر ممبر پاک تے حاضر وعدہ وفا ہو گیا حضور تے چہرے دیاں زیارتاں ہو گئیاں اے او دربارے جتھا سرکار عباس مجال کردن ذاتی حیثیت دو ٹکے دی نہیں شام علی بی بی دا ترس وڈا ہے مدینی والے یہ نہیں دے جڑا سارے دروازے تے آئے اندیاں کوٹھیاں کاراں چیپاں کتنی ہیں ایو قدر جیسے نہ آیا جو ہے آیا کیڑی نیت نہ آنا میں بابا جی اپنی علیانی قوم میں چوں واحد ذاکر میں اے لفظ ممبر حسین تے جگہ جگہ تے آگدہ ہونا جیتے میری نوکری ڈیوٹی حاضری 12واں بادشاہ لاوے میں ہر ممبر تے گزارش کردہ ہونا بھی جڑا سوالی دی سوچ تو زیادہ دے وے ہو کو حسین آدھا ایویں نا بابا چلو جڑے نیوے بولے تے حیران تھی گئے ہو میں ایک ستر بادشاہ دی لجپالی دی ہو رکھا چاہتا بابا جی جڑا رون دے ہوئے راہب کو
خان جی ہک پل دے وچ ہسا کے وسا چھوڑے ایسے کریم کو حسین آ گیا بسم اللہ ایسے کریم کو حسین آ گیا ذکر امام حسین دا بڑا وسیع ہے جگہ جگہ تے امام حسین علیہ السلام دیاں مجلسہ تے جگہ جگہ تے حاضری بھی ہوندی ہے اجازت ہوئے تو میں ذکر پاک شروع کر دوں بابا ایک صلوات ایسی پڑھو جو مشہد سرکار امام رضا بادشاہ حرم پاک یاد آ جائے خیبر دا میدان 40 دن دا وعدہ 39 گزر گیا اور جی میں گزرا ہے تمہارے بچے کو یاد ہے صحیح سرکار محمد مصطفیٰ ختم مرتبت رسول ثقلین فرمایا مالک میں تیرے حکم دے مطابق 40 دن دا وعدہ کیتا ہی 39 گزر گیا ہے رات بچ گئی ہے ہکا خیبر تا دور دی بات ہے اٹ تک ہی فتح نہیں تھئی گل محمد کیتی حتف غیبی چو آوازی میرا محبوب میرا مٹھا میرا مدنی میرا پیارا گھبرا نہیں پریشان نہ ہو سارے کو جلے ہاتھ چ میں خیبر دی فتح رکھی ہے نبی بابا جی اچھے جٹی بیتے چڑھے قصیدہ شروع انتظار ختم نبی ثقلین اچھے جٹی بیتے چڑھے مدینے دو منہ کر کے بطول دے بابے جڑی حقل ماریے وہ سنوا ماں اور این کر کے سن سو یہیں تھوڑی یہاں فرائش تھی وائے یار ایزی تھی وائے ہاتھ کھول کے ایک صلوات بلند آواز نال پڑھو پڑھو این دے تو اچھی صلوات پڑھ گن سو سرکار کھڑے فرمیندن تو جلدی تک دیا تیرے راہ تو جلدی تک دا تیرا راہ تو جلدی تک دا تیرا راہ تو جلدی سبحان اللہ تک دا تیرا راہ تو جلدی اچھا تک دا تیرا راہ میرے فوجی ہر ہر کے مرحب تو ڈر ڈر کے میرے فوجی ہر ہر کے مرحب تو ڈر ڈر کے پائے گھن دن اوکھے سا کیا بات ہے سبحان اللہ زندہ باد سے اللہ تیری زندگی کرے بابا جی پائے گھن دن اوکھے سا سردار صاحب مولا زندگی کرے چاچا جی اچھا بسم اللہ انشاءاللہ بشرط زندگی 11:30 تو 11:30 عشرہ محرم الحرام میں اپنے سردار چاچے ارشاد خان صاحب کو ضرور حاضری دے سا اللہ تیری زندگی کرے صدا جیو زندہ و سلامت رہو گل کیتی نبی ملا سارے نہ لڑ پوندا ہے وہ کسی علی بیٹھا ہی مدینے نبی کھڑائی خیبر ایک خیبر چون نبی سڈیت علی سنا کی میں تو دبئی آلہ دی کال عمری بلوچہ آلی تے کیوں سننا ہے
نبی صدا علی سونا کیویں ایویں بابا ساڑھے نال خواہ مخواہ دی جانگے بھی اس ذاکر ودھائی ودن اس ذاکران دی گلے او بابا ساڑھا اتنا قصور ہی کونے بھی ساڑھے کول قرآن چچوا نبی صدے نا علی خیبر نہ آوے ہاں اسا پڑھوئی نہ نبی صدائے علی مدینے سنائے فرمایا کمبر جی سردار میرا گھوڑا سائیں استبالچ کھولا کدے ونجنا ہے سرکار فرمائے میں خیبر ونجنا ہے میں بسم اللہ کرا میں خیبر ونجنا ہے علی بادشاہ دا گھوڑا تیار کر کے سرکار کمبر کھینا ہے علی بادشاہ اپنے گھوڑے دے قریبہ کھڑا ایک گل کی تیے حسین دے بابے ہائے کائنات کھلو کے داد رہے وے قرآن دی قسم حق دے نہیں تھی نا حسین دا بابا مسکرا کے اپنے گھوڑے دے پاس نگاہ کر کے گل کری آدھے رحمان تو ہک پالے وچے اے سفر مقابلہ ہے سردار نہ سڑیا ہے اسا جلدی جاوڑا ہے کیا بات ہے کیا بات ہے او میں صدقے تو کو غازی رنگ لاوے گل کھڑی بسم اللہ بھائی میں بسم اللہ کرا بطول دا شاور اپنے گھوڑے دے پاس نکاح کر کے گل کھڑی آتے ہیں رحمان تو ہک پالے وچے اے سفر مقابلہ ہے سردار نہ سڑیا ہے اسا جلدی جاوڑا ہے آج بہو مجبوری ہے رفتار ضروری ہے آج بہت ضروری ہے رفتار ضروری ہے جلدی خیبر اپڑا آباد زندہ و سلامت رہو جس لئے سرکار ہے کہ جلدی خیبر اپڑا ایک گل علی کی تھی اور ایک گل علی بادشاہ دے گھوڑے کی تھی تو شیعہ ہو کے نہ بولیں آیا کہ کرانے سر چاویں میرے دیکھیں علم تے میرا ہاتھ تھے جس نے سرکار فرمایا خیبر جلدی اپڑا رہوار اپنی زبان چ بول کے ہاتھ حسین دا بابا مہربانی فرماؤ تو شکدم رکا بچ پاؤ اج وکھرا رنگ ہو سی میری تیزی ویکھتا جبریل بھی تنگ ہو سی کیا بات ہے سبحان اللہ او میں صدقے علی بادشاہ دا رہوار سرکار علی علیہ السلام دے پاس نگاہ کر کے اپنی زبانی بول کے گل کھڑی آتے ہیں تو سکتا میرا کابج پاؤ آج وکرا رنگ ہو سی میری تیزی ویکھتا جبریل بھی دنگ ہو سی میں ویسا سج دھج کے دستاد بھی رج رج کے میں ویسا سج دھج کے دستاد بھی رج رج کے ایک بار میں کو آزما کیا تو علی بات ہے اے وارا جند علی تو وارا جڑے چپ بیٹھے ہو تڑیا زندگیوں میں وارا جند علی تو وارا وارا جند علی تو وارا او میں وارا جند علی تو بڑی قصیدہ قابل غور ہے وارا جند علی تو وارا میں وارا اچھا علی تو وارا سکو عشق علی دا
मिसा मंगदा कोठिया कारा जनाब मिसा में तमार दुश्मन दे दरबार च हाजिर दुश्मन आके मिसा मैं सुना तू अली अली करता है मिसा मैं तैसा सुना है मैं कुरान पढ़दा उसे के तू अली को कुरान मनेना है मिसा मैं फकत नहीं मैं वारिस कुरान मनेना हाय अरे मिसा मैं तेरी जबान कटा दे सा तेन सूली लटका दे सा तेको पता है जो इनाम में कुछ चंगा नहीं लगता मिस में तमारा दे नबी दी हदीस याद आई उसके केड़ी मिस में तमार दुश्मन दी आंखें चक पा गया दे कमला जो है नबी फरमाया या अली तेरे नाल मोहब्बत हलाली करसी तेरे नाल दुश्मनी हरामी करसी इसके में यो भाई बिस्मिल्लाह सरदार इसके मैं तेरी जबान कटा दे सा तेन सूली लटका दे सा तेरी जबान कटा दे सा तेन सूली लटका दे सा अली दा मलंग घबराना नहीं परेशान नहीं होया दुश्मन अली दी अखी चक पा के जनाब मिसा में तमार पे फरमांदे मौत दा डर ही नहीं ए मुलाकात अली बात है क्या बात ए झोली चाही खड़ा इमाम हुसैन अलैहिस्सलाम दी करीमा मां तो को कहंदा मोहताज न करे जेड़े बुलेंदे बैठे तुसें जीवो जेड़े चुप बैठे हो तुसा डबल जीवो तोड़ियां जिंदगियां होवे अली आला है अली सोचा तू बाला है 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 अली नूरे खुदावी है अली मुश्किल कुशावी है अली हाजत रवावी है सैयदा दे तदा प्यो तबलीग दे सिलसिले विच मैं जितने कसीदे फजाइल पढ़ा जड़ी शाम टुरांदी आंदी गाजी मसाइब मदीने दा शार ईद अलिए सतवा इमाम दा पुत्र नाम कासिम बाजार वेंदा लोग खुश नजर देन घर वाला आंदा है भेड़ी रोंदियां नजर दिए हाय हाय मैं बिस्मिल्लाह कर यो लफ्ज मैं रज़ाई शाह खड़ा पढ़दा है पीर नजमुल हसन शाह साहब नो तक गले मेरे बाद मिंबर ते बैठे हैं उन्हें मैं को आगे मुस्तफा लफ्ज तब्दील करके आप जहान खुश भेड़ी रोंदी है हाय एक डेडियां दा हाथ पकड़ के आदे आओ यार रल के ईद नमाज पढ़ दे लोग ताना मार के आदन तू जो नमाज आदा है तू तहिक कैदी दा पुत्र सदके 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 दियां अली दियां राजी हो जी आखा तू जो नमाज आदा है तू तहिक कैदी दा पुत्र जल्दी नाल रोंदा होया घर आए मां दी रोंदा क्यों है आदे अम्मा सच दसा क्या मैं कैदी दा पुत्र मां पुत्र को चाहे हाँ नाल चलाए बीबी याद तादा प्यो तबलीग दे सिलसिले विच अज कल बचड़ा बगदाद और रब जाने केड़े आसियत कितनी मुद्दत दे
شرم نہ کرے غریب بندے غم جی آکھا جی سردار نہ کارا تیرا پیو تبلیغ دے سلسلے وچ آج کال بچڑا بغداد اور رب جان کہڑے دی آسیت کتنی مدات دے صدقے علی دیاں دھیاں راضی ہوں بسم اللہ کرا قربان ونیا بی بی یاد آتا نا پیو مظلوم مکوان دی حاسی جڑا اجڑا گھران دی یاد او حدا ہو سی میں کو ونیان دے وہ میری بہت چھوٹی صدقہ علی دیا راضی ہونی بھائی جی آکھا تیرے پیو مظلوم مکوان دی حاسی جڑا اجڑا گھران دی یاد او حدا ہو سی میں کو ونیان دے وہ میری بہت چھوٹی صدقے یہ تو بھابل دیئے بابا جاؤ ہوا جلدی ہے سید جو ہے زندگی ہوئی دھیا علی دیا راضی ہوئی بڑا بڑا تیرا پیو تبلیغ دے سلسلے وچ آج کال بچڑا بغداد اور رب جانے کیڑے دی آسیت کتنی مدات دے صدقہ تیرے پیو مظلوم مکوان دی حاسی جڑا اجڑا گھران دی یاد او حدا ہو سی میں کو ونیان دے وہ میری بہت چھوٹی دھیا علی دیا راضی آدھا ہو سی میں کو ونیان دے وہ میری بہت چھوٹی بابا جی ماں تو دعا کی دی بینان دے سر چمے ہلے دے شہر پہنچا شادی ہو گئی تیرے بچڑے جان دیں شادی تھائی اللہ نے سال دے بعد دھی عطا کی تھی سیدادہ جلدی کرنا کھڑا علم دے ہاتھے شادی تھائی اللہ دھی دیتی دھی دا نا کم علی بھین دے نال رکھس بچی دا 4 سال دا سن ہویا چچا جی شہزادے کو سبیل تے زہر مل گئی خدا گواہ درجات بلندو علمہ بے عاشق حسین شاہ مرحوم لوٹیاں لے دے او آدھاؤں دائی دیواران دے آسرے گھندا بہنی دے نا سرندہ بڑھڑی ماں دے نا میں حقلہ مرندہ اپنے دروازے تے آ بیٹھا ہے حقل مار گیا دے میری دی کنڈا کھول بابا ملنا آئی صدقے دھیا علی دیا راضی ہوں میری دھی کنڈا کھول بابا ملن آئی 4 سال دی بچی دروازے تے آئی کنڈا کھولس دوجی الٹی خون دی دھی دے سامنے آئی اس سہارا دیتاس علیدہ کمرے جگھین آئی شہزادہ دے میری دھی ماں کن گئی آئی بابا میری ماں پہ کی حویلی خیر دہے بابا انہاں دا کوئی قضیہ ہوگا اچھا میری دھی میں کو بستر بنا دے حسین دا ذاکر آئے میرا گھر ہے میرے بزرگ بیٹھے 4 دفعہ دا زوارا ہاتھ جوڑی کھڑا مجلس مکونی گھر لگا ونگے دھی ہوئی یا پوتی ہوئی کچھ نک نہ دے ہوئے پیار نہ لاکھیں بیٹا میں تھکا ہویا میں کو بستر بنا دے چاہوہ قرآن میں نے سر تے رکھا 4 سال دی بچی تو بستر نہیں بڑھدا قاسم دی ایک پاس بڑھیں دی آئی دوجہ پاس لپٹی جو ویدہ
ماتم کر تیرے مذہبی جائز ہے یار ہاتھ میں جوڑ میری دھیون ماں کو ساڈا بابا جی 14 دی قسم ہی قدم چیندی وقت مڑ کے پیو دے چہرے دو دے دی وقت بیا قدم چیندی وقت مڑ کے پیو دے چہرے دو دے دی شہزادہ دے قدم اگا چیندی وقت مڑ کے میرے کیوں دے دیئے حکل مار کے آدیا بابا چلے اگا قدم جاوا تجا مٹھی گھٹی جڑ لگوے دیئے آدیا بابا تجا اکھی لٹی جڑ لگوے دیئے آدیا بابا دسا میں کو یتیم تھا نہ بڑے نا صدقہ آدھی آلی دیا راضی ہونے قربان ونجا ہاتھ نہ جوڑ تیری جوانی ہوئے ماں دے کولا کھڑی اماں جی بابا پیا سرندائی آسماں دے پیو کو آنکھ میری وڈی مجبوری میں نہیں آ سکتی دوڑ دی ہوئی پیو دے کولے بابا او کوئی سادے خاندان دیئے بابا میں تیری دیا تیرے تجڑی مشکلے میں نساؤ میں تیرا ساتھ دے ہوا اچھا میری دی میرے سامنے بائے ایویں بیٹھی ہے سیدادہ جیویں نمازی تشاؤ دی حالت جبہن ہے اپنے ہاتھ نال شہزادے دھی دے سر دوال کھولن بک مٹی در علائش ہون ٹروان تے کو آکھنا نہ پوسی تیری حالت دے کہ تیری ماں پہ لگی آسی جدہ بچی ماں دے کھول آئیے آسمان دھی دی حالت لٹھی ہے صاف چھوڑی ہے دھی کچھ ایسا ہانا لاکے آدھیا نسا تیری یتیمالی شکل قائم آدھیا مانا میرا بابا لازدہ مہم صدقے میں قربان بھائی ہے کر چھوڑی کر ثواب ہوندے جلدی نال صف چھوڑی اس بابا جی وارث کولا کھڑی چچے ارشاد خان اس طریقے نال بی بی ہاتھ جوڑیں وارث کو آدھے ناراض نہ ہوئے میری وڈی مجبوری آئی شہزادہ دے دساؤ میرے تو تیری وڈی کہڑی مجبوری آئی آدھے شہزادہ تیرے جلہ کھوے نو دے تو قربان چکرہ آدھے مجبوری دسا آدھے سنا رکھ دا اسے سادہ ایک ستوہ امام آئی چندہ نامو شکازم آئی آج تریجی دیارے اندہ جنازہ پھولے بغداد بھی آئے مجھے کو غسالہ کفر دے وڑا لگوئی نہیں اپنی زہر بھول گئی ایسا بغداد منہ کر کے آدھے آئے میں غریب دا بابا صدقہ یہ تو کربلا نہیں بن گئی بھائی آئے میں مسافر دا بابا آئے میں پردیسی دا بابا چاوا قرآن میرے سر دے رکھا حسین دا ذاکرہ ہاتھ جوڑی کھڑا اللہ گوائے آسمان دوڑی پیو دے کولے بابا جڑے سارے گھر غیر محرم آئے ہوئے انہاں کو آنکھ میرے گھر چھوڑن میں کو پردہ ہے کیوں میری تھی کوئی چاچے دا پتر آئی کوئی مامے دا پتر جگر جھلے پیو دے اگے ہاتھ جوڑے نیسا آدھے بابا میں کو آج پتہ لگا ہے میں بطول دن ہوا صدقہ علی جایا راضی ہونے علی راضی ہوئی بسم اللہ کرا آج پتہ لگا ہے میں بطول دن ہوا بابا جی میں کچھ 14 دی قسمیں وین میں جتھے کیتا ہے میرے حصے دے آنسو آئین او کھیڑا سی ہے جندہ حق سینے تناسی ایک گلتا آسمہ کی تھی جی میں 4 سال دی ہی کھڑی آئی ایویں آئی جی میں جھک دو پانی آندہ ہے آکے پیو دے سینے تے سمپائی جڑا خون منہ چواندہ پیا دو بٹے نال صاف کی دیجا لورو کے بیٹھی آدھی ہے بابا میں کن ونے میرے دھیالے پیو بیٹھو یا صدقے کن وننا ہے میں ڈکان وار میں کوڑا ساچا میں صدقے کوڑا ساچا سجڑا دے گھر دا میں کو رہا دکھا جاؤ بابا اچھا تیرے بچڑے جیویں روکے تو سنے نیاز حسین
کیڑا شیعہ ہے جندہ ہاتھ بابا جی سینے تے ناسی سیدہ دا تیرے پیرا تے ہاتھ رکھ کے لفظہ کھا جانا قاسم دی تھی پیو گوہانا لا کے چیڑی داڑھی لتھی ہوئی ہے پیو دی او کو چم چم کے بیٹھی آدھے بابا تکو زہر مل گئی میں یتیم ہول گئی صدقے میں یتیم ہول گئی میرے سار تو بابا